پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کالے دیہڑے اور مار دینے والی راتاں دے عنوان تھیں ایک اور رپورٹ سن۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی مظالم کو ایک بار پھر پوری دنیا دے سامنے بے نقاب کیتا ہے۔ کالے دیہڑے اور مہلک راتاں کشمیریاں دے ان موڑے ہوئے زخماں کو تازہ کر دین جڑے بھارتی فوج دے مظالم دا شکار ہوئے ہیں۔ مال کما دینے والی شہادتاں اور مظالم اس عنوان تھیں ظاہر ہو رہا ہے۔ سری نگر وچ قائم انسٹیٹیوٹ آف کشمیر سٹڈیز سن اپنی تازہ ترین رپورٹ وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے استثناء دی بڑی دردناک تصویر کشی کیتی ہے۔ اس رپورٹ وچ آکھیا گیا ہے کہ مختلف جھوٹے کیساں اور بے بنیاد کیساں اور کریک ڈاؤن کے ذریعے مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی زندگی عذاب بنا کے دی ہے اور یہ کاروائیاں ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے جس سے کشمیریوں کو ذلت امیز سلوک دا سامنا کرنا پیندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ان حرباں کو جنگی ہتھیار دے طور دے اتے استعمال کیتا جا رہا ہے، خاص کر عصمت دری کو ہتھیار بنانے کو نمایاں کیتا گیا ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی اور نظر اندازی بھارت دی جابرانہ پالیسیاں سن کشمیریاں دے مشکلات وچ خطرناک حد تک وعدہ کیتا ہے۔ اس رپورٹ وچ بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیریاں کو برداشت کرنے والے بڑے پیمانے دے اتے مشکلات دی ایک سنگین یاد دہانی کیتی ہے۔ کالے دیہڑے اور مہلک راتاں سن مقبوضہ جموں کشمیر وچ انسانیت دے خلاف بھارت تے کالے کرتوتاں دے بارے وچ باندھے ثبوت پیش کیتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے لطف اندوز اور استثناء اور تشدد کو روکنے دے واسطے اس رپورٹ وچ بین الاقوامی کارروائی دا مطالبہ کیتا گیا ہے۔ ان مظالم دے اتے دنیا کو چپ رہنے دے بجائے بھارت دی مودی حکومت کو انصاف دے کٹہرے وچ کھلیارنا چاہیے۔ مودی اور اس دے حمایتیاں دے اتے عالمی عدالت انصاف وچ مقدمہ درج کیتا جانا چاہیے۔